کون غوث پاک سرکار؟ آپ مازر زاد اللہ دے والی، آپ دے باپ فرماندے نے جدھر غوث پاک دی آمد ہے پیدائش دا وقت ہے رات دا ویلا ہے، اچانک میرے بیڑے نبیاں دے امام آ گئے، رولا تھوڑا کٹ پائیو، نبیاں دے امام آ گئے، نبیاں دے امام آ گئے۔ شیخ ابو صالح فرماندے نے میں ستا ہویا وا، خواب اندر امام الانبیاء آ گئے، آن کے مبارک دیندے نے اے صالح تینوں مبارک ہووے، تینوں مبارک ہووے، اج تیرے کار ولیاں دا سردار پیدا ہون والا۔ انج نہیں سنیاں والا ذکر خیر کرنا ہے، ہر مہینے 11ویں کھانا لیو۔ غوث پاک دا عقیدہ سنو، غوث پاک کون نے، کیسے اللہ دے ولی نے، مبارک دین آئے نے، نبیاں دے امام نبی پاک آئے نے۔ غوث پاک دے ابا جی دی خواب اندر مبارک ہووے، مبارک ہووے تیرے بیڑے او پھل کھلن والا ہے جیڑا ولیاں دا دلہا بن گیا۔ غوث پاک دے ابا جی فرماندے صرف نبی پاک نہیں، نبی پاک گئے تے آدم علیہ السلام آ گئے، آدم علیہ السلام کلے نہیں آئے، اور نبی جماعت پوری نبیاں دی آ گئی۔ اے مبارک ہووے اے ابو صالح، مبارک ہووے اج تیرے گھر جڑا پتر پیدا ہون والا ہے او عام پتر نہیں، او کوئی عام جنا نہیں، او جمدئی اللہ دا محبوب بندہ۔ آپ فرماندے نے غوث پاک دی ولادت ہوئی، ولی سن، طلب اٹھی سینے دے اندر، اما جی قرآن پڑھنا چاہنا، پنڈ چھڑیا جلان، پنڈ چھڑیا بغداد آ گئے، آپ سے قرآن بنے، حفظ کیتا، عالم بنے۔ ولی کون ہوندا ہے؟ عالم بنے، عالم دے نال مفتی بنے، مفتی دے نال محدث بنے، مفسر بنے۔ مزے نال وہ کلے حافظ ہی نہیں، 33 سال غوث پاک نے بغداد شریف مسجد کے اندر اللہ دا قرآن پڑھیا تے پڑھایا ہے۔ بغداد دی مرکزی مسجد دے امام تے خطیب نو 11ویں والا پیر آندے نے۔ 11ویں والا پیر انہوں آندے جڑا پکا حافظ سی، ہر سال تراویحاں چ قرآن بھی پڑھتے سن۔ ایک تقریر دے اندر 13 زباناں چ تقریر کرتے سن، 13 علوم اندر گفتگو فرماندے سن۔ پیراں دے پیر الشیخ عبد القادر جیلانی آندے نے جدوں مینوں مرشد نے اجازت دیتی، بغداد دے مسجد دے اندر جامعہ نظامیہ دے اندر میں پڑھانا شروع کر دیتا۔ ظہر دی نماز پڑھ کے لیٹیا، نیند آ گئی، نیند آئی، نبیاں دا امام آ گیا۔ مزے نال سبحان اللہ، انج نہیں مزے نال سبحان اللہ۔ میری سرکار دے دیوانیوں غوث پاک آندے نے نبی پاک تشریف لے آئے، عبد القادر تقریر کیوں نہیں کردا؟ عرض کردے نے سونیا میں جیلانی ہاں، میں عجم دا رہن والا، یہ عربی لوگ نے، فصیح ہو بلیغ زبان دے مالک نے، عربی اندر مہارت رکھن والے نے، میں کیویں انہاں دے نال کلام کراں گا؟ نبی پاک نے فرمایا پترا ذرا منہ تے کھول، مزے نہ لا کے سبحان اللہ۔ بس میں تقریر چھڑن لگا حضور دے دیوانے ہوں۔ آپ فرماندے نے میں خواب دے عالم چ اپنا مبارک منہ کھولیا، نبی پاک نے 7 مرتبہ میرے منہ اندر اپنا لعاب دہن پایا۔ کنی مرتبہ؟ 7 مرتبہ۔ وہ جتھے ایک واری پہ جائے وہ خوہ اج بھی مٹھا، وہ نکلیاں اکھاں ٹھیک، جتھے 7 واری آ رہے ہیں۔ آپ فرماندے ہیں نبی پاک گئے، پیچھے حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہہ الکریم آ گئے۔ فرماندے ہیں عبد القادر تقریر نہیں کردا، آندے نے جیڑی گل میں نبی پاک نال کیتی وہی جناب علی نال کیتی۔ میں
شہنشاہ جناب علی المرتضیٰ نے فرمایا منہ تے کھول. میں منہ کھولیا, آپ نے 6 مرتبہ لعاب دہن میرے منہ اندر پایا. جس ویلے 6 مرتبہ پایا میں ہاتھ جوڑ لے خواب اندر, عرض کرنا بابا جی ہنے نبی پاک آئے نے 7 مرتبہ لعاب دہن دیتا ہے, تسی 6 مرتبہ دے رہے ہو. سنو علی پاک دے جملے, فرمایا او نبی ہے میں امتی ہاں, او امام ہے میں مقتدی ہاں, او سونا ہے او امام ہے. جناب علی آندے نے او آقا ہے او مالک ہے, میں غلام ہاں, او نبی نے میں امتی ہاں. نبی پاک دی برابری نہیں کر سکتا. اے نبی پاک بھی مبارک لعاب دہن 7 مرتبہ دیتا, علی پاک نے 6 مرتبہ دیتا. دسو جتھے نبوت دا فیض بھی رل جاوے, ولایت دا فیض بھی رل جاوے, اس گوگ پاک اندر کنیاں کو کرامتاں باجاں مارن گیا. کون غوث پاک؟ نبی پاک. اچھا جی ماشاءاللہ. نبی پاک دا تو دل بر جانی. ہن پتہ لگنا یار بھی کھان والے پکے بیٹھے نے کہ کچے بیٹھے نے. نبی پاک دا تو دل بر جانی, یا میرا شاہ جیلانی. آنکھو مولا علی مولا, بھوک اٹھے مولا علی دی دل وچوں, ہر پاسے علی علی ہو جائے, سنی نکلے علی پہ کرتا ہے. مولا علی مولا, اور مزے نال مولا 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 علی علی مولا علی مولا علی تو خاص نشانی, یا میرا شاہ جیلانی. غوث پاک آندے نے جدو میرے منہ اندر نبی پاک دا بھی لعاب آیا, علی پاک دا بھی آیا, ہن اندر ہلچل مچیے, فیض باہر آ رہا ہے. سویرے تقریر شروع, دوجے دن تقریر شروع. جامعہ نظامیہ چھوٹا, نال والی جگہ خریدی گئی, پھر بھی چھوٹا. باہر گلیاں سڑکاں تے کرسیاں لگ گئیاں, پھر بھی مجمع بہتا, جگہ تھوڑی. غوث پاک دا ممبر چکیا گیا, بغداد شہر تو باہر کھلے میدان اندر رکھیا گیا. سنو غوث پاک دی کرامت, میدان اندر رکھیا گیا. ایک بندہ, 2 بندے, 10 بندے نہیں, 70,000 بندہ, 70,000 بندہ غوث پاک دے مجمع اندر بیٹھ کے تقریر سنتا سی. جنی آواز پہلے بندے نو ہوندی سی, سب تو آخری بندہ بھی غوث پاک دی اونجی آواز سنتا. یہ غوث پاک دی کرامت ہے. مردے زندہ کرنا کو بڑی بات نہیں, اصل کرامت ہے کہ انہاں دین نو زندہ کیتا. محی الدین آپ دا لفظ ہے, محی الدین لقب. آندے نے میں ایک دن باہروں سفر تو آیا, تقریر موک گئی بھئی, باہروں سفر تو آیا, آپ فرماندے نے ننگی پیری ساں, جمعہ دا دن سی. بازار اندر ایک بندہ ویکھیا تے جڑا لیٹیا ہے نہایت کمزور, انہیں میں آواز ماری عبدالقادر میری مدد کر. میں نو چک کے بٹھایا, جناب دی محبت پیش کر رہے ہیں. سیانے بندے نظر رکھنا کتے گل کرنی پہ جاندی کہ محی الدین کیوں غوث پاک نو کیا جاندا ہے. آندے نے میں اس لاغر کمزور بندے نو بٹھایا, پھوک ماری, سینے نال لایا, وہ ویکھن جی موٹا ہو گیا, ایویں ہی موٹا ہو گیا, تازہ موٹا تازہ ہو گیا. آندے نے میں ڈر گیا تے میں آکھا ہن میں نس جائیں تو. غوث پاک آندے نے, انہیں میں نے کہا سن ڈرو نہ غوث پاک عبدالقادر, ڈر نہ, میں کوئی عام نہیں, میں تیرے نبی دا دین ہاں.
انسانی شکل اندر میں تیرے نبی دا دین ہاں تے میں بڑا کمزور ہو چکیا سا، لیکن تو آج جڑی کرم نوازی کر چھڑی ہے ہن قیامت تک ستے ہی خیران، ہن قیامت تک ستے ہی خیران۔ آندے نے میں مسجد آیا، جمعہ پڑھایا، جمعے تو بعد ایک بندے نے میں آواز ماری، یا شیخ محی الدین۔ آندے نے ایک بندے نے آواز ماری، اس تو پہلا کدی کسی نے مجھے محی الدین نہیں سیکھیا۔ جدو اس بندے نو میں بٹھایا، مسجد آیا، جمعہ پڑھایا، تے جمعے تو بعد جیڑا بندہ بھی مینوں ملدا ہے وہی آندا ہے سلام ہوے محی الدین، سلام ہوے محی الدین۔ محی الدین دا مطلب یہ ہے، معنی یہ ہے دین نو زندہ کرن والا۔ دین نو ساڈے پیراں دین زندہ کیتے ہیں، تے جڑے دین نو مردہ کرن او پیر ہو سکدے؟ للکار کے آکھو پیر ہو سکدے؟ نہیں پیر ہو سکدے۔ پیر ہوئے جڑا ابو بکر صدیق دی خلافت دا بھی منن والا ہوئے، علی پاک دی شجاعت دا بھی نوکر ہوئے، نبی دے کل صحابہ دا منگتا ہوئے، بلکہ او دا نعرہ اے ہوئے ہر صحابی نبی جنتی جنتی۔ یہ عقیدہ نہیں ہو پیر ہو سکدا؟ بھائی ہونا کیا سلطان العارفین دا شعر پڑھ دیو تو پڑھ دینا۔ سلطان پاک نے بھی بغداد شہر دی گل کیتی ہے، آندے نے بغداد شہر دی کی یہ نشانی، مزے نال گوڑیاں جو سر چکے سبحان اللہ۔ بے بغداد چونگا دے رہا چونگا، بے بغداد شہر دی یہ نشانی، جتھے اچھیاں لمیاں چیرا اے تن میرا پرزے پرزے تے جوں درزی دیا سلطان العارفین آندے نے انہاں لیراں دی میں گل کفنی پا کے تے رلسا سنگ فقیراں بغداد شہر دے تے کرسا میرا میرا میرے سرکار دے دیوانے ہو، اللہ دا دوست ہوئے جڑا ایمان والا ہے، اللہ دا دوست ہوئے جڑا متقی ہے، پرہیزگار ہے۔